محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا وقعت الواقعة ليس لوقعتها كاذبة خافضة رافعة. آمنت بالله صدق الله العظيم. ٹور جانا گھر دے پیارے نے، ٹور جانا گھر دے پیارے نے. ویڑا پھبیا پھبایا رے جانا ہو تیرے دھیاں پتراں رول جانا ہو تیرے دھیاں پتراں رول جانا. یارا بھول دیاں بھول دیاں بھول جانا ہو تو بیٹا کول پٹاری تیرے پیچھے موت شکاری ہو تو بیٹا کول پٹاری تیرے پیچھے موت شکاری. اڑ جانا پنچھی تیرے نے، اڑ جانا پنچھی تیرے نے. پنجرا کھلیا کھلایا رے جانا ہو جدو محفل یار سجاون گے تیری یاد چ آنسو بہاون گے. ہو جدو محفل یار سجاون گے تیری یاد چ آنسو بہاون گے. او گلاں یاد تے تیریاں رہنیاں نے، ہو گلاں یاد تے تیریاں رہنیاں نے.
نقشہ بھول دیاں بھول جانا ہو تیری بیوی جو ناز پئی کر دیے اج لاش نو ویکھ کے ڈر دیے ہو تیری بیوی جو ناز پئی کر دیے اج لاش نو ویکھ کے ڈر دیے ہو بھائیاں کفن پہنا کے ٹور نہ ہے ہو بھائیاں کفن پہنا کے ٹور نہ ہے منزل مک جانی ہو کتے گڈیاں تے کتے پٹولے نے کتے جنج تھے کتے ڈولے نے ہو کتے گڈیاں تے کتے پٹولے نے کتے جنج تھے کتے ڈولے نے او ڈولی والے ڈولی لے جانی ہو ڈولی والے ڈولی لے جانی میل بیٹھا بٹھایا رے جانا ہو صدا باپ نے رہنا نہ مائی نے بچھڑ جاندے بہنا تو بھائی نے ہو صدا باپ نے رہنا نہ مائی نے بچھڑ جاندے بہنا تو بھائی نے او بہنا ویراں باج کی جینا ہے او بہنا ویراں باج کی جینا ہے بوغا تک دیاں مڑ جانا اوے ڈاری رب دے کہر عذاباں تو کر توبہ جھوٹ شراباں تو اوے ڈاری رب دے کہر عذاباں تو کر توبہ جھوٹ شراباں تو ان آمت موت نے آنا ہے ان آمت موت نے آنا ہے لوکاں چھڑ دیاں جانا ہو ٹر جانا گھر دے پیارے نے ویڑا پبیا پبایا رے جانا ہو تیرے دیاں پتراں رول جانا یاراں بھول جانا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ سبحانہ وتعالی دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکرشن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو اور پردے دے اندر بیٹھ کے سننے والی عزت دلائق احترام دلائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ سبحانہ وتعالی دا بہت بڑا احسان ہے جس اللہ رب العالمین نے اسانو دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہوم دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ رب العالمین ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں غلطیاں خطاواں اپنی رحمت دے نال معاف فرمائے جنہ دوستاں نے اج دے عظیم پروگرام دا اہتمام کیتا انتظام کیتا اے دے اندر تعاون کیتا ہے اللہ پاک سب دے رزق اندر کاروبار اندر مال و جان اندر خیر و برکت فرمائے بالخصوص شیر اسلام شیر پاکستان
حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب مرکزی رہنما مرکزی جمعیت اہل حدیث پنجاب، اللہ تعالیٰ انہاں دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ تعالیٰ مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس پاکستان نو دن دگنی رات چگنی ترقی کامیابی کامرانی نصیب فرمائے۔ اللہ حاسدین دی حسد محفوظ فرمائے، شرارتیاں دے شر تو محفوظ فرمائے۔ قرآن مجید دے جس مقام ذیشانو میں تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے، اے دے اندر اللہ رب العالمین نے آن والے وقت تو آگاہ فرمایا ہے۔ دنیا دی بھیڑ اندر، دنیا دی لگن اندر، دنیا دے کاروبار اندر ابن آدم اتنا غافل ہو چکے ہے، اپنی زمین اندر، اپنی دکان اندر، اپنے مکان اندر، اپنی فصل اندر، اپنے جانور اندر، اپنی اولاد اندر، اپنے گھر والے اندر اتنا مگن ہو گیا ہے، اللہ دے سامنے کدے رونا نہیں آیا، اللہ دے سامنے کدے گڑ گڑانا نہیں آیا، اللہ دے سامنے سجدہ کرنا بھی بھول گیا، اللہ دے سامنے آنسو بہانا بھی بھول گیا، اللہ دے سامنے ہاتھ بننے بھی بھول گیا، اللہ دے سامنے دعاواں کرنا بھی بھول گیا۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم امام کائنات نے فرمایا، اے لوگو جنہوں تسی بھول گئے ہو او قبر ایک دن وچ 25 مرتبہ پکار دیئے، حالانکہ انسان بھول گیا ہے، جنہیں جانا ہے چاہیدہ اے وے بندہ یاد رکھے، چاہیدہ اے وے بندہ یاد رکھے، بندہ یاد رکھے، جس گھر جانا ہے انہوں یاد رکھے، مگر وہ گھر کہندہ ہے آنے والے سوچ سمجھ کے آئیں، ویک کے آئیں، میرے اندر سپ بھی بڑے، میرے اندر بچھو بھی بڑے، میرے اندر اندھیرا بھی بڑا، میرے اندر کوئی بیڈ روم نہیں، میرے اندر کوئی اے سی نہیں، میرے اندر کوئی روشنی نہیں، میرے اندر نرم بسترہ نہیں، میرے اندر کوئی بہترین لباس نہیں، میرے اندر کیڑے نے، میرے اندر مکوڑے نے، میرے اندر آگ ہے، میرے اندر ازدہا نے، میرے اندر بچھو نے، بچ کے آئیں، عمل لے کے آئیں، جے عمل چنگا ہوئے گا قبر جنت دے باغائیں چو باغ بن جائے گی، جے عمل گندہ ہوئے گا قبر جہنم دے گڑیاں بھی چو گڑا بن جائے گی۔ دعا کرو اللہ چنگے اعمال کرم دی توفیق نصیب فرمائے، اللہ ساڑی دنیا بھی سونی بنائے، اللہ ساڑی آخرت بھی سونی بنائے۔ جتنے علماء کرام اس عظیم اسٹیج دی زینت بنے نے، اللہ انہا علماء کرام دی حفاظت نہ فرمائے۔ اور محمدی سیڈی سینٹر بڑی محنت ہے، بڑی لگن ہے اور بڑی جلدی ماشاءاللہ پورے ملک دے اندر ایک ولولہ، ایک چرچا اور ایک تیزی ماشاءاللہ تیزی دنال نیٹ ورک پھیلایا ہے۔ اللہ تعالیٰ انہ دیاں محنتاں، انہ دیاں کوششاں کافشاں قبول فرمائے۔ مقصد صرف اللہ دا دین ہے، اللہ دا دین ہر گھر اندر پہنچ جائے، خطیب دے ذریعے، او دی سیڑھی دے ذریعے، او دی آواز دے ذریعے۔ اللہ تعالیٰ اس عظیم مرکز دے جتنے معاونین نے، اللہ انہ دیاں محنتاں کوششاں کافشاں بھی قبول فرمائے۔ اور ساڑھی واری اچھی آمین کہتا کھا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اذا وقعت الواقعہ لیس لوقعتها کاذبہ خافضۃ الرافعہ۔ اللہ رب العالمین اعلان فرما دینے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے، آمینہ تلال تے محبت دے نال، پیار دے نال، ادب دے نال، احترام دے نال درود پڑھنے سونیا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایک مرتبہ درود پڑھے گا کہ ناب دا مولا تنوں 5 انعام عنایت فرمائے گا۔ پہلا انعام وے اللہ تعالیٰ تیرے نامہ اعمال اندر 10 نیکیاں دا اضافہ فرما دیں گے۔ دوسرا انعام وے اللہ تعالیٰ 10 گناہ معاف فرما دیں گے۔ تیسرا انعام وے کہ ناب دا مولا 10 درجات بلند فرما دے گا۔ چوتھا انعام وے اللہ تعالیٰ 10 غلام آزاد کرام دا ثواب عنایت فرمائے گا۔ پانچواں انعام وے کہ ناب دا مولا پڑے بندے تے 10 رحمتہ نزول فرمائے گا۔ پسرور دے آباسیہ ارد گرد تو آنے والے مہمانہ، بندہ پاویں جڈا گنہگار ہووے، بندہ پاویں جڈا سیاکار ہووے، بندہ پاویں جڈا خطاکار ہووے، اللہ اپنے بندے تے ایک رحمت دا نزول
نزول فرما دے وے بندے دی ساری زندگی دے گناہ معاف ہو جان گے لیکن جس بندے نے میرے سونے پیغمبر تے ایک مرتبہ درود پڑھیا اللہ تعالیٰ ایک مرتبہ نہیں بلکہ 10 مرتبہ رحمت دا نزول فرمان گے مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرمان دینے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما آپ دا نام ہے تو کی کہنا ہے صلی اللہ اجی کہہ دیو صلی اللہ اور دعا کرو اللہ سا سارے انو درود پڑھنے والا بنائے پڑھو اللہم صلی اللہ ساڑھے سینے ٹھنڈ پئی پیندیے جنہ دے پیندی اچھی کہہ دیو یار پڑھو اللہم صلی اللہ ساڑھے سینے ٹھنڈ پئی پیندیے جدو پڑھنے ہاں درود اسی ساڑھے منہ وچ کھنڈ پئی پیندیے او آپ سونا او دا نام سونا رب خود پیا فرماندا ہے جدو پڑھنے ہاں درود اسی ساڑھا سینہ ٹھردا جاندا ہے سونا اللہ بھی درود پڑھے قرآن دی آیت کہندی ہے اور درود ابراہیمی دا رب بکھرا شان بنا باقی بھی درود نے پر درود ابراہیمی دا رب بکھرا شان بنایا ہے اے سارے صحابہ پڑھ دینے آقا نے بھی فرمایا ہے ساڑھی جند تے جان ہے صلی اللہ ساڑھی رگ رگ اے پئی کہندی ہے اچھی کہہ دیو اہل حدیث تو زیادہ کوئی درود پڑھ سکتے اچھی کہہ دیو سبحان اللہ اور جیڑا منکر درود نبی دائے توجہ میرے وال جیڑا منکر درود نبی دائے او جنت کدے نہیں جاو اہل حدیث دا کیدا جیڑا منکر درود نبی دائے او جنت کدے نہیں جاوے گا جب حوض کوثر ملنا نہیں او دو پھر پچھتاوے گا انہوں دوزخ جانا پینا ہے منکر دی ونڈ بھی پیندی ہے نبی پاک دا نام ہے تو کی کہنا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام دے سینے پاک دے اللہ نے قرآن مجید نازل فرمایا اللہ فرمان دے اے میرے محبوب پیغمبر جی دنیا کے اندر بسنے والے لوگوں نے اعلان فرما دے وہ اذا وقعت الواقعہ واقعہ ہونے والی واقعہ ہو کر کے رہ گی کی معنی بنیا قیامت آنے والی آ کر کے رہ گی لیس لوقعتها کاذبہ ادھے آن اندر ذرہ برابر بھی جھوٹ نہیں ہے ادھے آن اندر ذرہ برابر بھی فریب نہیں ہے کہ ناب دیا مولا جان لے آوے قیامت آئے گی ضرور آئے گی ادھے آنند ذرہ برابر فریب نہیں ہے ادھے آنند ذرہ برابر جھوٹ نہیں ہے یا اللہ مگر قیامت والے دن کی ہوئے گا اللہ فرمان دنے خافضۃ الرافیہ اس دن پتہ چل جائے گا چنگا کون ہے مندہ کون ہے خافضۃ الرافیہ اس دن پتہ چل جائے گا نمازی کون ہے بے نماز کون ہے خافضۃ الرافیہ اس دن پتہ چل جائے گا والدین دا فرما بردار کون ہے والدین دا نافرمان کون ہے خافضۃ الرافیہ اس دن پتہ چل جائے گا یتیمہ دا حق دین والا کون ہے یتیمہ دا مال کھان والا کون ہے خافضۃ الرافیہ اس دن پتہ چل جائے گا تیاں دا حق کھان والا کون ہے تیاں دا حق دین والا کون ہے خافضۃ الرافیہ اس دن پتہ چل جائے گا راستے بند کرنے والا کون ہے راستے کھولن والا کون ہے خافضۃ الرافیہ اس دن پتہ چل جائے گا
حسد کرنے والا کون ہے، محبت کرنے والا کون ہے، خافضۃ الرافیہ، اس دن پتہ چل جائے گا جنتی کون ہے، جہنمی کون ہے۔ اہل علاقہ تے عباسیہ دنیا دا مال جمع کر دیاں اسی اپنی قبر نو پل بیٹھے ہاں، دنیا دیاں دولتاں جمع کر دیاں اسی اپنی قبر دی رات نو پل بیٹھے ہاں۔ حالانکہ میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات صحابہ اکرام رضوان اللہ علیہ کی مجمعین دے نال جا رہے نے، آمینہ تے لال نے اچھی چٹان تے تکیا، میرے محبوب پیغمبر علیہ السلام نے ویکھیا ایک پیٹ دا بچہ یا بکری دا بچہ، چھوٹا جہا بچہ مریا پیا ہے، ایدا کان بھی چھوٹا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قریب گئے نے، آمینہ تے لال اس بچے نو کان تو پکڑیا، انج کر کے نبی پاک نے انہوں اٹھا لیا۔ امام کائنات فرماتے نے میرے صحابہ کون ہے جڑا بندہ اے بکری دا بچہ مریا بچہ خریدے گا ایک درہم دے اندر، ایک دینار دے اندر؟ صحابہ کرام رضوان اللہ علیہ کی مجمعین نے جواب دیتا ہے یا رسول اللہ اے تے زندہ بھی ہوئے تے اے دی قیمت زیادہ وے، زندہ بھی ہوئے تے اے دے اندر عیب موجود ہے، ایک درہم دا تے زندہ بھی نہیں ہے۔ پھر مریا بچہ کون اپنے گھر اندر رکھے گا؟ جڑا رکھے گا بدبو آئے گی، جڑا رکھے گا بیماری پہ جائے گی، جڑا رکھے گا پریشان ہو جائے گا، جڑا رکھے گا غمزدہ ہو جائے گا۔ انہوں اپنے گھر اندر کون رکھ دے؟ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے پیارے صحابہ مینوں اللہ دی قسم ہے جدے ہاتھ اندر محمد دی جانے اے دنیا تے مرے بچے تو بھی زیادہ اللہ دی نظر دے اندر حقیر ہے۔ اہل علاقہ تے عباسیہ حبیب کبریا نے فرمایا اگر دنیا دی کوئی قدر و قیمت ہوندی اللہ ساری دنیا مومنہ دے قدمہ دے اندر رول دیندا، مگر دنیا دی حیثیت اللہ دی نظر اندر کاکھ بھی نہیں ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آمینہ تے لال اس وجہ تو آخرت دے بارے اندر دعاواں کریا کر دے سن، قبر دے بارے اندر دعاواں کریا کر دے سن۔ اما دی سجدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے نبی پاک میرے حجرے پاک اندر نے ادھی رات دا ویلا ہویا وے، میں حبیب کبریا نو اٹھان دی کوشش کیتی ہے، میں انج کر کے نبی پاک دے بستر تے ہاتھ ماریا، امام کائنات دا بستر خالی نظر آیا وے۔ جدو نبی پاک دا بستر خالی نظر آیا میں ذرا اگے کر کے ہاتھ ماریا، میرے محبوب پیغمبر دے قدم پاک تے میرا ہاتھ لگیا، میں نو پتہ چل گیا وے نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز ادا کر رہے نے۔ ایسا دے اٹھان تو پہلا مصطفیٰ اٹھ چکے نے، اما دی سجدہ عائشہ صدیقہ بیان کر دیا نے لوگوں، پھر میں نو نیند ہی نہیں آئی ہے، میں توجہ کر لی نبی پاک میں اللہ دی عبادت کر رہے نے، آپ رکوع اندر بھی زاروں کی تار روئی جا رہے نے، آپ سجدی اندر بھی زاروں کی تار روئی جا رہے نے۔ اما دی سجدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے، دعاواں کر دیا تشہد دے اندر جدو میرے مصطفیٰ اس مقام تے پہنچے اللہم انی اعوذ بک من عذاب القبر، اللہم انی اعوذ بک من عذاب القبر، جدو نبی پاک ان جملیاں تے پہنچے نے اما جی سجدہ عائشہ صدیقہ بیان کر دیا نے میرے مصطفیٰ دی ہچکیاں بج گئیاں، نبی پاک بار بار جملہ پڑھی جا رہے نے اللہم انی اعوذ بک من عذاب القبر، یا اللہ منو عذاب قبر تو محفوظ فرما۔ پس روح دیا نوجوانا میں محبت تیرا سوال کرنا چاہنا تو ایک دن اندر کتنی مرتبہ آکھنے اللہم انی اعوذ بک من عذاب القبر، حالانکہ میرے محبوب پیغمبر علیہ السلام تے تمام کائنات تو بلند و بالا نے، نبی پاک تے تمام کائنات تو عظمت والے، امام کائنات تے تمام کائنات تو شان والے نے، اصل اندر میرے مصطفیٰ نے اپنی امت دے لوگاں نو دسیا وہ میری امت دے لوگو جدو بھی اللہ دے سامنے سجدہ کرنے، جدو بھی اللہ دے سامنے نماز اندر کھڑیا ہونے بار بار دعا کرنی اپنے مولا دے کھولو یا اللہ عذاب قبر تو محفوظ فرما۔ اہل علاقہ دے عباسیہ توجہ کرنا غور کرنا، ایک طرف تیری توجہ قبر والے، ایک طرف حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو پتہ ہے نا عثمان کون ہے، عثمان تیرے مقام دے کے آ کہنے، عثمان تیرے مرتبے دے کے آ کہنے، عثمان تیرے شان تے مقام دے کے آ کہنے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے اپنے غلام نو نہ لے آوے، جناب عثمان چل دیاں انج کر کے قبرستان دے وچوں گزرو آوے، حضرت عثمان دی نظر قبر تے پہ گئی ہے، سیدنا عثمان ایسے مقام تے کھڑے ہو گئے نے، زاروں کی تار رونا شروع کر دیتا وے، غلام نے عرض کی تھی عثمان کس چیز نے تو انو رلا دیتا ہے؟ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے اے میرے پیارے غلام ہے میں نو اپنی قبر دی اندھیری رات یاد آ گئی ہے، میں نو اپنی قبر دی کاٹی یاد آ گئی ہے۔ غلام نے عرض کیتا وے عثمان نبی پاک نے تو اڈے بارے اندر بڑی مرتبہ فرمایا ما ذرہ عثمان ما عمل بعد هذا اليوم، اج دے بعد عثمان کوئی عمل بھی نہ کرے، عثمان تو پھر بھی جنتی ہے، عثمان فی الجنہ،
عثمان فی الجنہ، اے میرے پیارے عثمان ہے، پھر تہاڈیاں اکھاں کیوں برس رہیاں نے؟ حضرت عثمان نے غنی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، جناب عثمان فرماتے نے میرے غلام میں اپنے محبوب پیغمبر علیہ السلام دے کولو سنیا، آمینہ تے لال نے فرمایا عثمان قبر آخرت دیاں کاٹیاں دے وچوں پہلی کاٹی ہے، قبر آخرت دے دروازیاں دے وچوں پہلا دروازہ وے، جڑا اے دے اندر کامیاب ہو گیا قیامت والے دن بھی کامیاب ہو جائے گا، جڑا اے دے اندر ناکام ہو گیا قیامت والے دن بھی ناکام ہو جائے گا۔ عثمان نو اپنی قبر دا پہلا دروازہ یاد آ گیا ہے، پتہ نہیں عثمان دی قبر دا کی بنے گا، پتہ نہیں عثمان دی قبر دی رات کیسی ہوئے گی، پتہ نہیں عثمان دی قبر اندر کیسے حالات ہونے گے۔ پس روٹ دیا پاسیا میں تیریاں نمازاں نو کی کرنا، میں تیریاں روزیاں نو کی کرنا، میں تیرے صدقہ تے خیرات نو کی کرنا، خدا دی قسم ہے تیری ساری زندگی دی عبادت عثمان دے ایک لمحے دی عبادت ہو کھانے، مگر حضرت عثمان نو اپنی قبر دا فکر اتنا وے، جناب عثمان فرماتے نے میرے غلام ہے میں نو اپنی قبر دی فکر پہ گئی ہے، پتہ نہیں میری قبر دا کی بنے گا۔ میں محبت دینا سوال کرنا چاہنا ماں تینوں فکر ہے تے اپنے مال دا فکر ہے، جتنا مال دا فکر کرنا وے کدے اپنی قبر دا فکر کیتا ہے کہ نہیں کیتا، جتنا اپنی اولاد دا فکر کرنا وے کدے اپنے کاٹی دا فکر کیتا ہے کہ نہیں کیتا، جتنی اپنی زمین دا فکر کرنا وے اپنے پلاٹ دا فکر کرنے، اپنے بینک بیلنس دا فکر کرنا ہے، اپنی کوٹھیاں تے مربیاں دا فکر کرنا ہے، کدے اپنے 2 گز زمین دے ٹکڑے دا فکر بھی کیتا ہے کہ نہیں کیتا۔ خدا دی قسم ہے اس دنیا تے صدا کوئی نہیں رہا، نہ ہی کوئی صدا رہ سکتا نے سوائے میرے اللہ تعالیٰ دے، کیونکہ مولا کائنات نے قرآن مجید اندر فرمایا، اللہ فرماتے نے کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ اللہ دی ذات تو علاوہ دنیا اندر کسی نو بقا، اچھی بولو کسی نو بقا، کوئی دنیا تے سلامت رہ سکتا نہیں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دنال پیار کرنے والے آؤ، آمینہ دلال محبت کرنے والے آؤ، آج تیری توجہ اس دنیا وال ہو گئی ہے، میں محبت تے پیار نال سوال کرنا چاہنا ماں نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے اگر میرے پیغمبر چاندے انج کر کے اپنی انگلی کر دیتے پہاڑ سونے دے بن جاندے، اگر میرے محبوب پیغمبر علیہ السلام چاندے اے ساری دنیا دے خزانے میرے پیغمبر دے قدمہ دے تھلے رول جاندے، لیکن امام میں کہنا دعا کرنے اللہ میں زندگی گزارا تے مسکینہ دی طرح گزارا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے پیارے صحابہ مینوں ڈارے کتے تواڈے کول مال بہتا نہ آ جاوے، مینوں ڈارے کتے تواڈے کول دولتاں بہتیاں نہ آ جاویں۔ صحابہ کرام عرض کردے نے یا رسول اللہ دولت بہتی آئے گی تے کی ہوئے گا؟ امام کائنات فرماتے نے میرے صحابہ جدوں مال بہتا آ جاوے بندہ اللہ دی عبادت تو غافل ہو جاندے، جدوں مال بہتا آ جاوے بندے اندر تکبر تے غرور آ جایا کر دے۔ لوگوں توجہ کرنا غور کرنا، میں جڑی بات بیان کرنا چاہنا وا بندے نو فکر ہوے اپنی قبر دا تے انج ہوے جویں حضرت ابو بکر صدیق رضی اللہ ہو۔ صدیق دا مقام کیا ہے، صدیق دا مرتبہ کیا ہے؟ میں انج کہا کرنا لوگو صدیق تے امت محمدیہ دے سر دا تاج ہے، صدیق تے امت محمدیہ دے امت محمدیہ دا لاڑا ہے، صدیق تے امت محمدیہ دا سردار ہے۔ صدیق دے مقام نو کوئی پہنچ سکتا ہے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ صدیق دے مقام دے کیا کہنے؟ نبی پاک مکہ مکرمہ دے اندر، صدیق اکبر مکہ مکرمہ دے اندر، آپ مدینہ منورہ دے اندر، صدیق اکبر مدینہ منورہ دے اندر، آپ غار ہرا دے اندر، آپ غار ثور اندر، صدیق غار ثور اندر، میرے پیغمبر بدر دے مقام تے، صدیق اکبر بدر دے مقام تے، آپ احد دے مقام تے نے، صدیق اکبر احد دے مقام تے وے، آپ خندق دے مقام تے نے، صدیق اکبر خندق دے مقام تے وے۔ الغرض آج بھی جائیں گا، اللہ تینوں مکے بھی لے جاوے، اللہ تینوں مدینے بھی لے جاوے، آج بھی تیری نظر پہ گی حضرت صدیق اکبر میرے محبوب پیغمبر تے نال ہی ہون گے، قیامت تک اللہ تعالیٰ نے نال سلا دیتا وے، مگر صدیق نو اپنی قبر دا کتنا فکر ہے۔ بس رور دیا نوجوانا اللہ تیرا آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے، اللہ تیرا بیٹھنا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ حضرت صدیق اکبر دی زندگی دے آخری دن نے، صدیق اکبر دی طبیعت بڑی خراب ہے، حضرت ابو بکر
بکر صدیق ہے رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کوئی جائے میری بیٹی عائشہ نو بلا کر کے لے آئے اماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نو خبر ہوئی ہے توجہ کرنا غور کرنا پتہ ہے نہ جدو تیاں نو ماپیاں دا پیغام پہنچا دے تیاں پھر اپنے گھر اندر آرام نہیں کریا کر دیاں بلکہ تڑپ جایا کر دیاں نے اماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ چل دیاں اپنے بابا دے گھر اندر آئیاں انج کر کے صدیق اکبر دی طبیعت ول تکیا اماں جی عائشہ صدیقہ جان چکیاں نے آج میرے بابا دی زندگی دا آخری دن نے انج لگدا ہے جویں بابا نے اج دے بعد دنیا تے نہیں رہنا اماں جی عائشہ صدیقہ اپنے گھر دے کمریاں دیاں تلاشی پھریں دیاں نے کتے ایک کمرے اندر گئیاں کتے دوسرے کمرے اندر گئیاں پھر باہر آ گئیاں نے اماں جی عائشہ صدیقہ دی اکھاں برس گئیاں صدیق اکبر فرماتے ہیں عائشہ کیوں رو رہی ہیں حالانکہ تینوں پتا وے میں تے حبیب کبریا دے نال نہ رہنے والا عائشہ تیری اکھاں کیوں برس گئیاں نے حالانکہ میرے مصطفیٰ نے فرمایا لوگو میں سارے دا قرض چکا کے جا رہے ہاں اے میرے پیارے صدیق تیرا قرض باقی ہے تیرا قرض قیامت والے دن اللہ ادا کرے گا ایسا پھر تیری اکھاں کیوں برس گئیاں اماں جی سیدہ عائشہ صدیقہ جواب دی دینے بابا میں اس وجہ تو نہیں رو رہی ہاں بلکہ میں تے اس وجہ تو رو رہی ہاں آج میرے ابا جان حضرت صدیق اکبر دنیا تو رخصت ہونے گے مگر میرے گھر اندر میں سارا گھر چھان مارے آوے میرے گھر اندر نیا لباس نظر نہیں آیا میرے گھر اندر نیا کپڑا نظر نہیں آیا وے میں اس وجہ تو رو رہی ہاں آج میرا بابا دنیا تو رخصت ہوئے گا میں اپنے بابا نو کفن کھیڑا پہنا مانگی میں سارے گھر اندر نظر ماریے میرے گھر اندر تے اتنے درم بھی نہیں نے میرے گھر اندر تے اتنے دینار بھی نہیں نے میں جڑے درم دے کر کے نیا کپڑا خرید لواں صدیق واسطے کفن دا بندوبست کیتا جاوے مسرور دیا نوجوانا لکھاں دولتا ہو میں صدیق اکبر دے قدمہ دی خاک تو قربان کر دیواں اللہ دی قسم ہے اگر صدیق چاندے تے کوٹھیاں بنا لیندے اگر صدیق چاندے تے مربے بنا لیندے اگر صدیق چاندے تے دولتا جمع کر لیندے مگر حضرت صدیق اکبر دا عالم ہے وے اماں جی عائشہ صدیقہ فرماتی نے بابا گھر اندر تے تیرے درم بھی نہیں نے جنہ درماں دے نال صدیق دا کفن خریدیا جاوے حضرت صدیق اکبر فرماتے نے ایسا اور میری پرانی چادر اٹھا لا ایسا تو کے سکنے پا دے جدو تیرا بابا صدیق دنیا تو رخصت ہو جاوے ایسا اے پرانی چادر اندر حضرت صدیق اکبر نو کفن دے دینا اس چادر تے نالی مینو دفنا دینا ایسا اگر میرا یار حضرت عمر کفن لے آوے اگر میرا یار عثمان کفن لے آوے اگر میرا یار علی کفن لے آوے اگر میرا یار بلال کفن لے آوے اگر میرا یار طلحہ کفن لے آوے نہیں میری پیاری بیٹی ایسا اگر کوئی بھی صحابی میرے واسطے کفن لے آوے کیونکہ صحابہ اکرام تو برداشت نہیں کھندا صدیق نو پرانی چادر اندر دفنایا جاوے اگر کوئی بھی میرا یار ہے نیا کپڑا لے کر کے آ جاوے ایسا او نیا کپڑا کسے غریب نو دے دینا او نیا کپڑا کسے یتیم نو دے دینا او نیا کپڑا کسے مسکین نو دے دینا ایسا نئے کپڑے دیاں ضرورتاں مردہ نالو زندہ نو زیادہ ہویا کر دیاں نے اگر صدیق دے عمل چنگے ہونگے اللہ آپ پہ قبر دے اندر جنت دا بسترہ نصیب فرما دے گا اگر صدیق دے عمل چنگے ہونگے اللہ آپ پہ قبر دے اندر جنت دا لباس عنایت فرمائے گا اگر صدیق دے عمل چنگے ہونگے اللہ آپ پہ جنت دے دروازے کھول دے گا وہ پسرور دیا نوجوانا اللہ تیری عمر اندر برکت فرمائے میں جڑی بات بیان کرنا چاہنا ماں ڈر جا اپنے مولا دی عذاب تو ڈر جا اپنے مولا دے قید تو ڈر جا اس دنیا تے صدا کسے نے نہیں رہنا جڑا بھی دنیا تو آیا دے ایک دن آنے انہیں جانے ہی جانے اس واسطے میں کہاں کرنا ماں جب سے بنی یہ دنیا لاکھوں کروڑوں آئے باقی رہا نہ کوئی مٹی میں سب سمائے جب سے بنی یہ دنیا لاکھوں کروڑوں آئے باقی رہا نہ کوئی مٹی میں سب سمائے اس بات کو نہ بھولو اس بات کو نہ بھولو سب کا یہی حشر ہے دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے طے کر رہا ہے جو تو 2 دن کا یہ سفر ہے دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے یہ اونچے اونچے محل کسی کام کے نہیں ہیں یہ عالی شان بنگلے کسی کام کے نہیں ہیں یہ اونچے اونچے محل کسی کام کے نہیں ہیں
ہیں، یہ عالی شان بنگلے کسی کام کے نہیں ہیں۔ 2 گز زمین کا ٹکڑا، 2 گز زمین کا ٹکڑا، چھوٹا سا تیرا گھر ہے دنیا کے اے مسافر، منزل تیری قبر ہے، طے کر رہا ہے جو تو 2 دن کا یہ سفر ہے۔ ریشم پہ سونے والے مٹی میں سو رہے ہیں، شاہ و گدا یہاں سب ایک ہو رہے ہیں۔ کوئی بادشاہ ہے، کوئی فقیر ہے، کوئی وزیر ہے، کوئی امیر ہے، کوئی غریب ہے، قبرستان اندر جا کے فیصلہ کر امیر کون ہے، غریب کون ہے۔ ریشم پہ سونے والے مٹی میں سو رہے ہیں، شاہ و گدا یہاں سب ایک ہو رہے ہیں۔ دونوں ہوئے برابر، دونوں ہوئے برابر، موت کا یہ اثر ہے دنیا کے اے مسافر، منزل تیری قبر ہے۔ اہل علاقہ دی عباسیہ توجہ کرنا، میں اپنی بات اختتام دی طرف لی جاما۔ یہ دنیا دی زندگی عارضی زندگی ہے، اس واسطے میرے محبوب پیغمبر علیہ السلام نے آمینہ دلال فرماتے نے میرے صحابہ ہر جمعے والے دن قبرستان اندر جایا کرو، ہر جمعے والے دن جانے 10 محرم نو۔ لوکاں نے سمجھیا 10 محرم نو جانا ہے، لوکاں نے کی سمجھیا؟ بولو یار کدو؟ نبی پاک نے کی فرمایا؟ ہر، بولو اچھی بولو، ہر جمعے نو۔ انہوں نے سمجھیا نہیں ہر جمعے نو نہیں، 10 محرم نو۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے آمینہ دلال نے فرمایا ہر جمعے والے دن قبرستان اندر جایا کر، اوتھے نظر ماریا کر، جدو تیریاں نظرہ دے سامنے قبر آئے گی، اللہ تینوں مدینے لے جاوے، اوتھے نظر مارے گا، کتے سیدہ فاطمہ دی قبر نظر آئے گی، کتے سیدنا عثمان دی قبر نظر آئے گی، کتے سیدنا صدیق دی قبر نظر آئے گی، کتے سیدنا عمر دی قبر نظر آئے گی۔ چل دیاں جدو نکر تے پہنچے گا تینوں قبر نظر آئے گی، پاکستان دے شہزادے دی قبر نظر آئے گی، علامہ احسان الہی ظہیر دی قبر نظر آئے گی۔ ادو تینوں یاد آئے گا جدو علامہ صاحب دنیا تے نہیں رہے، جدو صحابہ اکرام دنیا تے نہیں رہے، میں تے تو بھی دنیا تے صدا نہیں رہنا۔ اہل علاقہ دے عباسیہ جدو کاموں کی شہر اندر جائیں گا تینوں یزدانی شہید دی قبر نظر آئے گی۔ ہو سکتا ہے یزدانی دی قبر تیرے واسطے عبرت بن جاوے۔ جدو شیخو پورا دی سرزمین تے جائیں گا تینوں مولانا محمد حسین شیخو پوری دی قبر نظر آئے گی۔ ہو سکتا وے شیخ القرآن دی قبر تے نظر پہ جاوے، تیری زندگی سور جاوے، تیری قبر سور جاوے۔ مولانا عبداللہ صاحب دی قبر تے نظر پہ گی، ہو سکتا ہے تیری قبر بھی بہتر بن جاوے۔ اوہ لوگ کو توجہ کرنا، یاد کریا کر جدو مسجد اندر اعلان ہوئے حضرات فلاں بندہ فوت ہو گیا، ادو سوچیا کر آج ایدہ اعلان ہو رہے آوے، ایک دن ایسا بھی آئے گا انہا سپیکرات کے اندر میرا بھی اعلان کر دیتا جائے گا۔ جدو کشے دی 4 پینو کندہ دندہ ہوئے ادو سوچیا کر آج ایدی 4 پینو کندہ پیا دننا ماں، ایک دن ایسا بھی آئے گا اے میرے یار بیلی سجن میری 4 پینو کندہ دین گے۔ جدو کشے نو غسل دندہ ہوئے ادو سوچیا کر آج میں اینو پیا غسل دننا ماں، ایک دن ایسا بھی آئے گا اے لوکی مینو بھی غسل دین گے۔ جدو کشے نو لہد اندر اتار دا ہوئے ادو سوچیا کر آج نو لہد اندر اتار رہا ماں، ایک دن ایسا بھی آئے گا میرا بھائی میرا بابا مینو بھی لہد اندر اتار دے گا۔ ادو تے بندہ اے بھی نہیں کہہ سکے گا او ویرو ٹھیر جاؤ اجے تک تے میرا بڑا کم پہ ہے۔ ادو تے بندہ اے بھی نہیں کہہ سکے گا میری بہن نہیں آئی ہے او دے آمد انتظار تے کر لو۔ ادو تے بندہ اے بھی نہیں کہہ سکے گا او میرا غسل نہیں ٹھیک کرایا غسل تے کرا لو۔ ادو تے بندہ اے بھی نہیں کہہ سکے گا آجڑا لباس مینوں پہنایا دے اے دے کلو مینوں بڑا ڈر لگ دے اے دے کلو بڑا خوف آندہ وے اے لباس مینوں نہ پہناو۔ ادو تے بندہ اے بھی نہیں کہہ سکے گا لوگو میرے پیران دے انگوٹھے کیوں مند رہے ہو۔ ادو بندہ یہ بھی نہیں کہہ سکے گا وہ میرے منہ دے اندر روئی کیوں ڈال دیتی جے۔ ادو تے بندہ یہ بھی نہیں کہہ سکے گا میرے ناک اندر روئی کیوں ڈالی جے۔ ادو تے بندہ یہ بھی نہیں کہہ سکے گا لوگو کہ دی جرت سی میرا منہ بند کر دے وے مگر آج میرے منہ نو بند دیتا گیا وے انج کیوں کیتا گیا ہے۔ ادو بندہ یہ بھی نہیں کہہ سکے گا جنازہ پڑھان والے آ ذرا جنازہ لمبا کر دے اوہ محفلہ دے اندر میں دوبارہ نہیں آنا انہا مجلساں دے اندر نہیں آنا۔ ادو تیری
तेरी अपनी कहणगे जल्दी करो शामां पईयां पैंदियां ने जल्दी दफनाया वो अहले इलाका दी आबासिया जे अमल चंगे होणगे बच जाएगा जे अमल भैड़े होणगे फिर अल्लाह ताला तेरी कब्र दी अंदर तेरे गंदे अमल दी वजह तो 99 सप मुसल्लत कर देगा किन्ने अल्लाह कब्र दी फिक्र नसीब फरमाए उची कह दो अल्लाह सानू सारियां नू फिक्र नसीब फरमाए एक बंदे ते 99 सप इत्थे कांटा चुभ जाए ते बर्दाश्त आपने फरमाया अगर एक सप दुनिया ते फूका मार दे सारी दुनिया दा सब्जा जल के राख हो जाए क़यामत तक बड़े बड़े माहिर अपनी साइंसदानी लगांदे रह जान मगर एक तिनका भी सब्ज ना उग सके उथे बंदे दी की पेश जाएगी इत्थे ते थोड़ा जिहा दर्द होए ते सारा कबीला दर्द वंड लैंदा है थोड़ी जी तकलीफ होए ते सारा खानदान जमा हो जाता है उथे ते मां ने भी आके नहीं पूछना पुत्र तेरा की हाल है कदी कब्र ना भुलावी विच उस दे तू जाना ओ दे विच कई बलावां जिन्ना वड वड खाना कदी कब्र ना भुलावी विच उस दे तू जाना ओ दे विच कई बलावां जिन्ना वड वड खाना कर ओ दे लई तैयारी ओथे मंज़िल भारी बड़ी सख्ती ओ घाटी बुरा उस दा ठिकाना कदी कब्र ना भुलावी बेची उस दे तू जाना ओ दे विच कई बलावां जिन्ना वड वड खाना जे तू कब्र भुलावे जाया जिंदगी गुजारे जे तू कब्र भुलावे जाया वक्त गवावे फिर कब्र च जाके तू है बड़ा पछताना कदी कब्र ना भुलावी बेची उस दे तू जाना ओ दे विच कई बलावां जिन्ना वड वड खाना ओथे नाग निकाले जल्दी होण दवाले ओथे नाग निकाले जल्दी होण दवाले डांगी मार मारी ओना तैनो नित तड़पाना कदी कब्र ना भुलावी बेची उस दे तू जाना ओ दे विच कई बलावां जिन्ना वड वड खाना ओते बाप न माई ना कोई बहन न भाई ओते किसी ने दुख वंडाना ओथे बाप न माई ना कोई बहन न भाई ना कोई दोस्त बेली जिन्ना हाल पुछाना कदी कब्र ना भुलावी बेची उस दे तू जाना ओ दे विच कई बलावां जिन्ना वड वड खाना बेची कब्र दे हनेरा दिल लगना नहीं तेरा केड़ा बंदा है जिहड़ा के मौलाना मैं कब्र च दिल ला लांगा उन्होंने वैसे एक रात कब्रस्तान वैसे ही छड़ के वेखने ना एक रात गुजार गया तो कब्र अंदर भी क़यामत तक लेट जाएगा बेची कब्र दे हनेरा दिल लगना नहीं तेरा बेची कब्र दे हनेरा दिल लगना नहीं तेरा नेकी लेके तू जावी जिन्ने चानन कराना कदी कब्र ना भुलावी बेची उस दे तू जाना ओ दे विच कई बलावां जिन्ना वड वड खाना इदा वकातिल वाकिया लैसा लिबकातिया काज़िबा खाफिदतुर राफिया दुआ कर अल्लाह हर मुसलमान नू कब्र दी तैयारी दी तौफीक नसीब फरमाए इत्थे ते बंदा कहंदा मौलाना कोई गल नहीं जो होएगी वेखी जाएगी कुरान ने आखे इदा ज़ुलज़िलतिल अर्ज़ु ज़िलज़ालहा व अख़रजतिल अर्ज़ु अस्क़ालहा व क़ालल इंसानु मा लहा अल्लाह इंज करके ज़मीन नू पकड़ के खिंचेगा ना अज में चादर खिल रही होए ते बंदा खिंचे तेनू झंझोड़े ते सारा कट्टा मिट्टी बाहर अल्लाह जदों ज़मीन नू पकड़ के इंज हिलाएगा हर इंसान कब्र विचों बाहर आ जाएगा
اللہ زمین نو ہولیاں کر دے گا، زمین نو خالی کر دے گا۔ اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها۔ جدو انسان دے سارے اعمال بھی باقی رہ جان گے، فرمایا قیامت والا دن ہوئے گا، اللہ کہے گا گنہگار نو تو آ بھی گناہ کیتا، آ بھی گناہ کیتا، اے بھی گناہ، کہے گا میں تے نہیں کیتا، اللہ دے سامنے بھی جھوٹ بولے گا، بدبخت دنیا تے بھی جھوٹ بولدا رہیا۔ اللہ زبان تے تالا لگا دین گے، اے دے ہاتھ بولن گے، پیر بولن گے، کان بولن گے، اکھاں بولن گیاں۔ وقال الانسان ما لها، انسان کہے گا ہائے اے کی بن گیا، کدے ہاتھ بولے تے نہیں سی ویکھے، کدے پیر بولے تے نہیں سی ویکھے، کدے کان بولے تے نہیں سی ویکھے، کدے اکھاں بولیاں تے نہیں سن ویکھیاں۔ اے اپنے ہتھاں نو چک مارے گا، کٹے گا، وہ تانوں بچان واسطے میں رب دے سامنے جھوٹ بول رہا۔ یہ کہن گے دنیا تے تینوں بولن دی توفیق ملی سی، اج سانوں بولن دی توفیق ملی ہے، اسی اللہ دے سامنے جھوٹ نہیں بول سکتے۔ بندہ پھر بھی آکھے گا مولا میں گناہ نہیں کیتا، اللہ فرمان گے وقال الانسان ما لها یومئذ تحدث اخبارها، زمین دا ٹکڑا جتے زنا کیتا سی ویڈیو آ جائے گی، جتے شراب پیتی سی ویڈیو آ جائے گی، جتے چوری کردا رہیا ویڈیو آ جائے گی، جتے تاش کھیڑدا رہیا انج زمین دا ٹکڑا اللہ سامنے کھڑا کر دین گے، اے جگہ ویکھنا کیڑی ہے، پھر وہ ویڈیو سامنے آئے گی، اے او جگہ جتے میں خانے اندر بیٹھ کے شراب پیندا رہیا، اے او جگہ جتے تو قبر تے سجدہ کردا رہیا، اے او جگہ جتے تو پیراں دے سامنے متھے ٹیکدا رہیا، بھلیا تے رب بھل گیا، تینوں درختاں دے پتے یاد رہ کائنات دا مولا بھل گیا۔ اللہ تعالیٰ جدو ویڈیو سامنے لے آن گے بندہ کہے گا ہائے، زمین جدو بول کے آکھے گی دسنا میں او جگہ نہیں جتے تو زنا کردہ سیں، زمین جدو بول کے آکھے گی دسنا میں او جگہ نہیں جتے تو شراب پیندا رہے ہیں، کہے گا یہ کیویں ہو گیا، زمین نو کدے بول دیاں تے نہیں سی ویکھیا۔ اللہ رب العالمین فرمان گے بِأَنَّ رَبَّكَ أَوْحَىٰ لَهَا، زمین دی کی جرت ہے رب آکھے تے زمین نہ بولے۔ ہائے ہائے اوے بھائیو اپنے گناہاں نو کیویں چھپاؤ گے؟ بِأَنَّ رَبَّكَ أَوْحَىٰ لَهَا يَوْمَئِذٍ يَصْدُرُ النَّاسُ أَشْتَاتًا لِيَرَوْا أَعْمَالَهُمْ، گروہ در گروہ ہو جان گے، اے شرابیاں دا گروہ، زانیاں دا گروہ، جبے بازاں دا گروہ، حاسدین دا گروہ، منافقین دا گروہ، نمازیاں دا گروہ، مجاہدین دا گروہ، غازیاں دا گروہ، اللہ دی تبلیغ کرنے والیاں دا گروہ۔ اللہ فرمان دینے یاد رکھ فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَى، ابن آدم تیرا ذرہ برابر بھی نیک عمل میں نہیں ہوں چھپانا، وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَى، تیرا ذرہ برابر گناہ بھی میں نہیں چھپانا۔ اس بات نو گناہ کر لگیا یاد رکھیا جے وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَى، میرا ذرہ گناہ بھی اللہ نے نہیں چھپانا۔ دعا کرو اللہ قبر دی فکر نصیب فرمائے، آخرت دی فکر نصیب فرمائے، دنیا دا لالچ، دنیا دی حبس، دنیا دی ہرس تو اللہ محفوظ فرمائے۔ اللہ ساری دنیا بھی سونی بنائے، آخرت بھی سونی بنائے۔ جتنے دوست احباب تسی تشریف فرما ہو، علماء کرام اسٹیج تے تشریف فرمانے میرے تو قبل علماء کرام بیان کر چکے نے، اللہ سب دیاں عمر اندر، علم اندر، عمل اندر برکت فرمائے۔ اللہ سا سارے انہوں مکے بھی لے جائے، مدینی بھی لے جائے۔ فضیلت الشیخ مفتی کفایت اللہ شاکر صاحب اللہ تعالیٰ انہ دیاں محنتاں کوشاں کافشاں قبول فرمائے، اللہ تعالیٰ انہ دے رفقا دا تعاون قبول فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب